الناس حسابهم وهم في غفلة معرضون۔ سامعین محترم، بزرگوں اور دوستوں، پردے اندر بیٹھ کے سننے والی اسلامی روحانی ماؤں اور بہنوں، اور پھول جیسے ننھے منھے بچوں، قرآن پاک دی جس آیت مبارکہ نو میں اس وقت خطبہ مسنونہ دے اندر تلاوت کیتا ہے، اس آیت مبارکہ دی روشنی اندر چند ایک گزارشات اپنی اور احباب دی اصلاح واسطے عرض کرن دا ارادہ اور سوچ لے کے کھڑا۔ اللہ جو میں حق سچ بیان کراں، اللہ توفیق عطا فرمائے۔ اللہ میرے سمیت سن سنا کے سبنا نو عمل دی توفیق عطا فرمائے۔ قیامت دا وقوع جڑا ہے، قیامت دا قائم ہونا ہے، اس سے اندر کوئی کسی قسم دا شک نہیں۔ توجہ ہے، مینوں یا پتہ نہیں بھلیکھا لگتا ہے بندے کو سو دے نے، یا میری نظر خراب ہے تو یا پھر بھلیکھا لگتا ہے، کچھ یہی کہہ سکتے ہیں۔ توجہ میرے ول کرنا۔ قیامت دا قائم ہونا، قیامت دا وقوع جڑا ہے، اے حق کے سچے جڑا اس معاملے اندر شک کرے وہ مومن اور مسلمان نہیں ہو سکتا۔ ہاں ایک گروہ ہو سکتا ہے تواڈے تک نہ پہنچیا ہوئے، تواڈے تک ایسا بندہ نہ ملیا ہوئے، وہ انہاں چیزاں دا ویسے ہی انکار کردا ہے۔ ایک اس طرح دا گروہ ہے، وہ کہندا ہے جدوں مر گیا ہے نا بس وہ دا کام ختم ہے، جڑا جی لیا ہے، کھا لیا ہے، پی لیا ہے، رہ لیا ہے، بس اے کچھ، اس تو بعد بس مٹی، اس تو بعد کوئی حساب نہیں، کوئی کتاب نہیں، کوئی قبر دا عذاب نہیں، کوئی قبر دے اندر کوئی تنگی نہیں، پر جیڑا سا دنیا تے گزار لیا، سا نکل گیا ہے، بس او دا ختم ہو گیا کام۔ ایسا گروہ بھی اس دنیا دے اوپر اس وقت پروان پہ چڑھدا ہے، سر پہ کڑھدا ہے۔ تو جڑا مومن اور مسلمان ہوئے گا نا، اس دا موت دے اوپر، قبر دے اوپر اور قبر تو بعد حشر دے اوپر، قیامت دے وقوع دے اوپر ایمان ہوئے گا۔ قیامت دے دن پھر حساب جڑا ہونا ہے، اللہ نے حساب و کتاب دا سلسلہ جڑا شروع کرنا ہے، اے بھی برحق کے جیڑی تساں تے میں اے زندگی گزار رہے ہیں، اے دے بارے تساں تے میں اللہ نو جواب دینا ہے۔ اللہ نے پوچھنا ہے کہ میں تینوں 60 سالہ زندگی دیتی سی، 10 کیویں گزار کے آیا۔ قیامت بھی برحق کے اور قیامت دا حساب بھی برحق کے۔ اللہ پاک میرے اور تواڈے واسطے آسانیاں والا راستہ پیدا فرمائے۔ اللہ پاک نے اپنے قرآن پاک اندر اعلان فرمایا، والوزن یومئذ الحق فمن ثقلت موازینہ فاولئک هم المفلحون۔ اللہ فرماتے نے کل قیامت والے دن میں ترازو لانا ہے تے اعمال دا کرنا ہے وزن، اعمال دی گنتی نہیں ہونی، گن کے کام نہ کریا کرو، اخلاص دے نال۔ اگر تواڈے کول وقت ہے تسی نفل نوافل پڑھو، سنتا پڑھو، اگر وقت تھوڑا ہے، کوئی مجبوری ہے، مسافر ہے، یا اس تو علاوہ کوئی اور مجبوری ہے، سنت تسی نہیں پڑھ سکتے تے فرضاں دے اندر جلد بازی نہ کریا جائے۔ یعنی کہ اعمال دی جڑی ہے نا کوالٹی نو بڑھاؤ، اگر کوانٹٹی کم بھی ہوئی، تعداد کم بھی ہوئی، گزارا چل جائے گا۔ اگر انہاں اعمال دے اندر وزن نہ ہویا، پھر معاملہ میدان معاشر اندر بڑا خطرے اندر ہے۔ اللہ نے اعمال گنتی کر کے تواڈے میرے کو حساب نہیں لینا، اللہ نے تولنا ہے اعمال نو۔
ਤੇ ਜਦੋਂ ਤੋਲਿਆ ਜਾਏ ਤੇ ਉਹਦੇ ਅੰਦਰ ਕੀ ਹੁੰਦਾ ਹੈ? ਵਜ਼ਨ। और अल्लाह पाक ने कुरान पाक अंदर यही बात फरमाई है, वल वज़नु यौमइज़िनिल हक, जेड़ा कल क़यामत वाले दिन वज़न करना है वो हक है, ਉਹਦੇ अंदर कोई शक नहीं। दुनिया और जो कुछ दुनिया के अंदर इस वक्त मौजूद है सारे का सारा फानी है, इन्हें फना होना है एक दिन, इन्हें ख़त्म होना है जदों क़यामत दा वकू होएगा। और याद रखना बास बंदियां दा ज़हन ये कि जदों क़यामत आएगी, जदों क़यामत दियां निशानियां आहिस्ता आहिस्ता पूरियां होणगियां फिर वेखी जाएगी। याद रखो जेड़ा बंदा फौत हो गया है, रूह उसकी कब्ज़ कर ली गई है, उस बंदे वास्ते क़यामत शुरू है, उस बंदे दा अगली ज़िंदगी शुरू है। इस वास्ते ये ज़हन भी ना बनाओ, ज़हन अंदर ये मसला भी अपने कट दो, अपने दिलो दिमाग नूं इस मामले अंदर साफ करो कि क़यामत आएगी तो वेखी जाएगी। भाई की वेखी जाएगी? जदों क़यामत आ ही गई फिर की वेखी जाएगी? अज वेख, अज वक़्त अल्लाह ने दिता वेखन दा कि मैं किहड़े काम चंगे कर रहा, किहड़े बुरे कर रहा, किन्नियां को नेकियां कर रहा और किन्नियां क दिन अंदर बदियां कर रहा। जिथे आपने दूसरे दुनियावी मामलात का हिसाब करना है, अपने अमाल का भी हिसाब करेया कर, नेकियां का भी हिसाब करेया कर, बदियां का भी हिसाब करेया कर। जो कुछ इस दुनिया के अंदर है, ए दुनिया और दुनिया अंदर है, सारे का सारा फानी है। एक ना एक दिन इसने ख़त्म होना है और मैदान माशर लगना है और सारी दुनिया नू अल्लाह ने उस मैदान माशर अंदर इकट्ठियां करना है। और इकट्ठियां करन दी वजह की होनी है? अल्लाह ने बस यह सवाल करना है भी मैं तेनू 40 साल की जिहड़ी जिंदगी दिती है इहदा मैनू हिसाब दे दे। बस मैं तुहानू ना अपनी सादा ज़बान के अंदर एक मिसाल दे के मसला समझाना, गल बड़ी समझ आएगी और मज़ा आएगा, गल अंदर गल पल्ले पेगी। एक बंदा फैक्ट्री का मालिक है, भाई साहब तुसी दुकानदार हो, दुकानदार है तो ਉਹਦੇ उपर एक खाता लिखता है। वो खाता चलता चलता 1 महीना 2 महीने बाप या फिर उस फैक्ट्री उस दुकान का मालिक बॉस सेठ वो कहता है लिया जड़ा 2 4 5 महीने जड़े गुजारे ने घर जान तो पहले हिसाब दे। वो जो हिसाब देन लगता है तो कई जगह ते बंदा सिर फड़ के बह जाता है, हालांकि उन्हें लिखिया 1-1 रुपया लेकिन फिर भी रद्दो बदल हो गया, कमी पेशी हो गई है। ए चंद महीने चंद हफ्तियां का हिसाब जिहड़ा असी लिखते हैं नोट करने, अगर वो सानू अपने बाप नू देना पै जाए, अपने बॉस नू देना पै जाए, दूसरे साथी नू देना पै जाए तो असां सिर फड़ बैठने आ। तो जदों मेरे प्यारे भाईओ 40 साल या 60-70 साल की जिंदगी का हिसाब अल्लाह ने पुछ लिया, दसो उस मुकाम के उपर तुहाडा ते मेरा की बनेगा? 40 साल का लम्हा लम्हा अल्लाह ने हिसाब लेना है। ए साडे कोल जिंदगी, साडे कोल सेहत, साडा हुसन, ए सानू अल्लाह ने जिन्ना माल दिता है, जिन्नियां सानू दौलतां दित्तियां ने, ये अमानत है। मनिया तेरे कोल दौलत है, पैसा है, लेकिन पैसे नू सोच समझ के इस्तेमाल कर। अल्लाह ने जदों तेनू दौलत दे दी है उस दौलत नू सही जगह ते वक्फ कर, खर्च कर। ये बारे तेरे मेरे कोलों हिसाब होना है, अल्लाह ने पूछना है। और इंशाअल्लाह अज दे जुमे दे अंदर मैं चंद एक लोगों का हशर दसांगा मैदान माशर अंदर। जदों अल्लाह की अदालत अंदर पेशी होएगी ना, उस पेशी के मुकाम ते कुछ लोगों का हशर, मिसाल के तौर पर बेनमाज है वह की हशर होएगा, झूठ बोलन वाला है वह की हशर होएगा, गालियाँ देन वाला है वह की हशर होएगा, सूदी कारोबार करने वाला है वह की हशर होएगा, बदकार का की हशर होएगा। इन्हां सारे लोगों का हशर बयान करना ए थोड़े जे वक्त वास्ते तो बड़ा मुश्किल है, लेकिन मैं ना इंशाअल्लाह रहमान 2 लोगों का हशर तुहाडे सामने बयान करांगा। किन्ने लोगों का? ए 2 लोगों नूं जरा तवज्जो ना सुनना। अगर वो गलतियां वो कमियां मेरे अंदर है तो लिहाजा मैनू अपने आप की फिक्र करनी चाहिए कि कल क़यामत नूं मेरे कोलों पुछिया जाएगा। अगर तुहाडे अंदर है मस्तूरात पर्दे अंदर सुन रही ने, उन्हां अंदर
اگر وہ غلطیاں وہ خطاواں نے، لہٰذا اللہ کو توبہ کر کے انہاں گناہاں دے کولوں اللہ دے ہاں توبہ تائب ہو کے اساں انہاں لوگاں دے اندر نہ کھڑے ہو جائیے جنہاں دا حشر کل قیامت والے دن بڑا بیانک اور بڑا خطرناک حشر ہوئے گا۔ میں انشاءاللہ الرحمن بڑے اختصار دے نال میدان معاشر دا تھوڑا جہا نقشہ بیان کرنا۔ اے میدان معاشر دا نقشہ کیے، ایک حدیث سنو تے مسئلہ نکھر کے سامنے آ جائے گا۔ میرے تواڈے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نا ایک دن امی جی عائشہ صدیقہ اس طرح چار پائی تے بیٹھیاں نے تے ماں جی تواڈی میری ماں پیغمبر دی زوجہ امی عائشہ دے نا گود دے اندر آپ نے اپنا مکھڑا مبارک رکھیا ہویا ہے، مکھڑا مبارک رکھیا ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نا امی عائشہ دے نال بڑیاں پیار محبت دیاں گلاں کردیاں آپ نے قیامت دا ذکر شروع کرتا، قیامت دے احوال شروع کرتے، میدان معاشر اندر کی کچھ ہوئے گا۔ جدو میدان معاشر لگے گا اس میدان معاشر دے اندر اے جڑا سورج ہے ارباں خرباں میل جڑا ساڑھے تو دور ہے، یہ ایک میل تے لے آکے اللہ کھڑیاں کر دے گا، اینا قریب اور تپشینی ہوئے گی، اور اے جڑی زمین ہے انہوں اللہ تانبے دی بنا دے گا، سر دے والا تو لگ کے پیران دے ناخنا تک جسم بالکل ننگا ہوئے گا، او دے اوپر کوئی کپڑا نہیں ہوئے گا۔ ایس حالت دے اندر لوگ پسینے دے اندر شرابور ہونگے۔ آپ نے فرمایا کسے دا پسینہ ٹکھنیاں تک اور کسے دا اے گوڑیاں تک اور کسے دا اے پیٹ ناف تک، اور کئی جڑے نے گوتے کھارے ہونگے اپنے پسینے دے اندر، یعنی کہ منظر اے ہوئے گا، نفسا نفسی دا عالم ہوئے گا۔ اینی گل کیتی ہے ماں جی عائشہ صدیقہ عرض کر دیا نے محبوب جی سانو دسو اس مقام تے تساں سانو یاد رکھو گے یا نہیں رکھو گے، تساں سانو یاد رکھو گے کہ نہیں رکھو گے۔ ہن حدیث تے لفظ سننا، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا 3 مقام ایسے مقام نے جنہ مقامہ دے اوپر کوئی بھی کسے نو یاد نہیں رکھے گا، اینی ہوش ہی نہیں رہے گی میری ماں کیڑی ہے، پوت کیڑا ہے، میرا بھرا کیڑا ہے، چاچا تایا کیڑا ہے، یعنی کہ انہاں نفسا نفسی دے حالات عالم اندر کوئی کسے نو 3 مقام ایسے نے یاد ہی نہیں رکھے گا، اس دے دماغ اندر کوئی دوسری سوچ نہیں آئے گی۔ آپ نے فرمایا لا یذکرو احد احدا، میری پیاری حمیرہ میری پیاری عائشہ اس موقع دے اوپر کوئی کسے نو یاد نہیں رکھے گا۔ وہ 3 موقع کیڑے نے؟ آپ نے فرمایا سب نالوں پہلا موقع جدوں اللہ ترازو لگا کے اعمال دا وزن شروع کرنگے، دنیا تھر تھرا کے کامبری ہوئے گی، جڑے وقت دے انبیاء گزر چکے سن او بھی تھر تھران گے، او بھی کمبن گے، ہائے ہائے ساڑھے نال پتہ نہیں کی بننا ہے، ساڑھے اعمال دے وزن دا نتیجہ تے نچوڑ تے رزلٹ کی نکلنا ہے۔ آپ نے فرمایا دوسرا سخت ترین موقع پل صراط ہوئے گا، او پل صراط کیڑا تلوار دے نالو تکھا ہوئے گا، اس طرح تار لگی ہوئے گی تلوار دے نالو تکھا جس طرح ایک بلیٹ ہوندا ہے، لیکن یہ تے میں مثال دے طور تے سمجھان واسطے کر رہے ہیں، لیکن وہ اس قدر تیز ترار ہوئے گا، وہ جہنم دے اوپر اللہ ایک پل بنا دیں گے جس طرح تلوار دی تار ہوندی ہے، اور اس دے اوپروں لوگاں نو گزاریا جائے گا۔ آپ نے فرمایا اس موقع دے اوپر ہر کوئی کسے نو اپنے نو پرائے نو بگانے نو بھول جائے گا۔ اور تیسرا موقع جدوں اللہ پاک رزلٹ اوپن کر کے امتحان دا نامہ اعمال تقسیم کرن لگن گے نا، کئیاں نو سجے ہاتھ اندر اور کئیاں نو کھبے ہاتھ اندر، تے لوگ اس وقت سب کچھ بھول جان گے۔ اے ویکھو نا بچیاں دے میٹرک دے امتحان ہون تو بعد جدوں رزلٹ جویں جویں قریب ہوندا ہے پتہ چلنا ہے کہ اج 10 بجے 9 بجے 11 بجے 12 بجے رزلٹ اوپن ہونا ہے، یعنی کہ بچیاں دی جان تک نکل رہی ہوندی ہے، پتہ نہیں ساڑھے نال کی بنے گا، حالانکہ دنیا دا امتحان ہے لیکن میدان معاشر دے اندر مسئلہ جنت اور جہنم دا ہوئے گا۔ آپ نے فرمایا میری پیاری عائش جدوں اللہ پاک نامہ اعمال تقسیم کرنگے اس موقع دے اوپر ہر کوئی کسے نو بھول جائے گا، اور اگلی گل سن کے تے تڑپ جایا جے تے سبحان اللہ کہا جے حق بندا ہے، اگر حق بنے تے سبحان اللہ تہاڈی زبان چوں بلند آواز نہ نکلنی چاہیے۔ آپ نے فرمایا عائشہ
ہر کوئی انہاں تیناں موقعیاں تے ہر کسے نوں بھول جائے گا، لیکن عائشہ میری گل نوٹ کر لے، سن لے، میں محمد اپنی امت نوں انہاں تیناں موقعیاں تے پھر بھی یاد رکھاں گا۔ آئے ہائے، اے ہی ساڈا پیر، اے ہی ساڈا مرشد۔ جدوں سارے انبیاء مکھ موڑ جان گے، اے تیرے سارے پیر چھڑ جان گے، لیکن الحمدللہ ساڈا پیر محمد صلی اللہ علیہ وسلم اس تیناں موقعیاں تے آپ نے فرمایا میں اپنی امت نو یاد رکھاں گا۔ حالانکہ عائشہ نے سوال پتہ کی کیتا ہے؟ سیدہ عائشہ نے فرمایا سانو یاد رکھو گے کہ نہیں، لیکن جواب اندر نبی پاک نے کی فرمایا ہے؟ میں اپنی امت نو یاد رکھاں گا۔ اے ہی نبی پاک دا امت نال پیار۔ اوہی امت اٹھ کے شراباں پیے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی نافرمانی کرے، ڈوب مرنا چاہیے۔ سانو اللہ پاک نے اتنا پیارا، اتنا محبت والا اور اتنا درد دل والا مرشد اور پیغمبر عطا کیتا ہے، سانو چاہیے قدم قدم تے اکھاں جھکا کے اس پیغمبر دے پیچھے چلیے۔ اے تھوڑی جی زندگی دنیا دی اس نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نقش قدم تے حکم دے مطابق گزار لئیے۔ آپ علیہ السلام نے فرمایا تیناں موقعیاں دے اوپر جدو اینی گل کیتی ہے نا، سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دی آنکھ دے اندر ایک درد والا، دکھ والا او قیامت دا منظر سن کے ایک آنسو بنے ہے، تو او آنسو جڑا ہے نا موتی دی طرح اے آنکھ دے اندروں نکلے ہے، تے پیغمبر دا چہرہ کتے سی؟ عائشہ دی گود اندر او آن ڈگیا ہے پیغمبر دے چہرے تے۔ میرے پیغمبر نے انج ہاتھ مار کے ویکھیا تے فوری ویکھیا عائشہ جی محبوب جی، فرمایا معیوب کی اے عائشہ تو رو رہی ہیں؟ جی محبوب جی قیامت دا منظر، ایسا منظر سنایا ہے تے میری آنکھاں چوں بے ساختہ آنسو نکل آئے نے کہ اس مقام تے ساڈا کی بنے گا، میں اس وجہ تو رو پئی ہاں۔ اس حدیث دے اندر ایک دوسرا مسئلہ نوٹ کریا جے اصلاح معاشرہ دے حوالے نال، پھر انشاءاللہ تانوں میں قرآن دیاں کوئی 8-10 آیتاں سنانا وا، پھر انشاءاللہ 2 بندیاں دا ذکر کرنے ہیں۔ امی عائشہ نبی پاک دیاں کی لگ دیاں سن؟ کی لگ دیاں سن؟ ذرا ہوش کرو اللہ دے بندو، کی لگ دیاں سن؟ زوجہ، بیوی۔ ویکھو یار کیسا پیارا منظر ہے، کیسا پیارا منظر ہے۔ خامد بیوی دی گود اندر سر رکھ کے گلاں پتہ کی ہو رہی نے؟ قیامت دا منظر بیان ہو رہا ہے۔ تے ساڈے ہاں ایسا ماحول کیوں نہیں؟ ساڈے ہاں پہلے نمبر دے اوپر، سب تو پہلے نمبر دے اوپر خامد تے بیوی نے ایک جگہ تے کوئی 10-15 منٹ واسطے کوئی اللہ رسول دی گل کرن واسطے پہلے تے کٹھے ہون دا موقع ہی نہیں ملنا۔ او دی وجہ کی ہے؟ اے جڑے موبائل آ گئے نا، بیوی دا وکھرا موبائل، خامد دا وکھرا موبائل، او موبائل کٹ کے وائی فائی لگی ہے کنیکٹ کر کے اپنے نکر چ وڑ گیا، او اپنی چارپائی تے لے موبائل تے مجرے او بھی پئی ویندی ہے، او بھی پئی ویندی ہے۔ ایتھے اللہ رسول دیاں گلاں کتھوں ہون؟ یا پھر ماحول کی ہوندا ہے؟ خامد رات نو 9 بجے 10 بجے اپنے آفس چو کام کر کے آئے تے بیوی ماشاءاللہ جڑیاں نا نیند دے اندر جھوٹے پئی لیندی ہے۔ ہن خامد کہندا ہے اینوں جگاواں تے ایتھے نویں قیامت شروع ہو جائے گی۔ انج دے ماحول بھی گھراں چ بھی اینوں میں اٹھا دیتا تے ایتھے تے قیامت نویں شروع ہو جائے گی، بہتر ہے وے میں کیس مار کے چپ کر کے ساہ گھٹ کے سو جاواں۔ جی اللہ نہ کرے کوئی چنگی بیوی ہوئے، عقل مند بیوی ہوئے، اٹھ پئے خامد اٹھا دے تے او اکھاں ملدی روٹی پانی دے کے انہیں اپنا موبائل لے کے سائڈ تے ہو جانا ہے، انہیں اپنا لے کے ہو جانا ہے تے اوتھے پھر کی جنت تے جہنم دیاں گلاں ہون گیاں۔ ایتھے اگر میاں بیوی اکٹھے ہو بھی جان، بالفرض ہو بھی جان، اوتھے گلاں کی ہوندیاں نے؟ دنیا داری دیاں گلاں ہوندیاں نے، کی کمایا ہے تے کی لایا ہے، میرے ایسے آپے، میرا ساس دا رولا، میرا جڑا ہے نا درانی تے جٹھانی دا رولا، یعنی کہ گھر دے رولے۔ اے میریو ماؤں بہنوں، اے گھر دے رولے ایک سائڈ تے رکھو، اے دنیا دی زندگی گزار جا، چپ کر کے گزار جا، صبر کر کے حوصلے نہ گزار جا۔ انج دا گھر دے اندر ماحول بنا جویں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم سیدہ عائشہ نو قیامت دا منظر سنا رہے نے تے ماں جی اکھاں چوں آنسو بہا رہیاں نے۔ انج دا منظر ہوئے تے انسان دا ایمان ترو تازہ ہو جاندا ہے، انج دا منظر ہوئے تے انسان تے جڑا ہے نا رونگٹے کھڑے ہو جاندے نے۔ حضرات آؤ گناہاں دے کولوں توبہ کرو، آؤ اپنے رب دے کولوں ڈردیاں ہویاں توبہ کر کے کل قیامت والے دن حساب و کتاب دی
तैयारी करो। ए वेखिया जे ना फहीम भाई CCD अदारा आया तो हर बंदा लैके ना कुरान मसीते वड़िया, जोड़ा जिंदगी कभी मसीते नहीं सी ना वड़िया वो काहतों डरन दिया रब कोलों डरिया भी 1500 साल हो गए मेरे पैगंबर ने फरमाया डर जाओ रब कोलों, लेकिन इन्होंने कसम चुकी है ना चोरी छड़ी ना डकैती छड़ी ना जुआ छड़िया ना जड़ा ना बेहयाई दे अड्डे बंद कीते और ना इन्होंने मनशियात नूं बंद कीता। अज CCD आई है तो फौरी कुरान चुक के कहते असीं तौबा करने आ। चलो मान लिया असीं शक नहीं करते तुहाडी नीयत ते, काश के इस अदारे तो अलावा वो जड़ा अदारा है वो क़यामत वाला हिसाब है उस तो डरदिया होया तुसी कह देंदे अल्लाह तू माफ़ कर दे, आइंदा तो बाद मैं चोरी नहीं करांगा डकैती नहीं करांगा। याद रख अगर उत्तों कर रहे हैं रब तां भी वेख रहे हैं, अंदरों कर रहे हैं तो बोलो रब तां भी वेख रहे हैं। इस वास्ते कल क़यामत की फिक्र करदिया होया आइए ज़रा क़यामत का थोड़ा जिहा नक्शा मैं कुरान पाक चो बयान करना। अल्लाह पाक ने अपनी पाक कलाम कुरान पाक अंदर की ऐलान फरमाया है, सुनिए ज़रा अल्लाह पाक दा कुरान। अल्लाह पाक ने फरमाया या अय्युहन्नासुत्तकू रब्बकुम इन्न ज़ल्ज़लतस्साअति शैउन अज़ीम यौम तरौनहा तज़हलु कुल्लु मुर्ज़िअतिन अम्मा अर्ज़अत व तज़अु कुल्लु ज़ाति हम्लिन हम्लहा व तरन नास सुकारा व मा हुम बिसुकारा वलाकिन्न अज़ाबल्लाहि शदीद। अज मैं जिन्नियां आयतां पढ़नियां सुभान अल्लाह वालियां आयतां नहीं, हाँ इस करके मैं जड़ा ना बहुता तर्जमा क्योंकि तर्जमा हुण मैं इन्नियां आयतां दा थोड़े वक्त च नहीं कर सकदा, लेकिन मैं सारियां आयतां सुना के ते फिर आखिर ते ना 2 लफ्ज़ां तर्जमा कर दियांगा। अज मैं जिन्नियां आयतां पढ़नियां है ना ये सिर्फ अस्तगफिरुल्लाह वालियां ने, क्योंकि क़यामत दा मंजर बयान होना है और क़यामत दा मंजर सुन के जहन्नम दा तज़किरा सुन के सुभान अल्लाह नहीं कहनी बल्कि की कहना है अस्तगफिरुल्लाह, अल्लाह मेरी पनाह, अल्लाह मेरी तौबा, अल्लाह सानू ऐसे मंजर तो महफूज फरमाए। सुनिए कुरान पाक का दूसरा मुकाम फरमाया इक़तरब लिन्नासि हिसाबुहुम व हुम फी गफलतिन मुअरिज़ून। ओ कायनात दे लोगो तुहाडा हिसाब करीब आ गया है। इक़तरब लिन्नासि हिसाबुहुम व हुम फी गफलतिन मुअरिज़ून। तुसा ते गफलत दी नींद सुते हो। इक़तरब लिन्नासि हिसाबुहुम ओ कायनात दे लोगो ओ दिन आन वाला है जिस दिन दे अंदर सच्चा ते झूठा एक सफ अंदर नहीं खड़ा हो सकता। इक़तरब लिन्नासि हिसाबुहुम ओ दिन आन वाला है जिस दिन दे अंदर जानी जिना दे कोलों बचन वाला एक सफ दे अंदर खड़ा नहीं हो सकता। इक़तरब लिन्नासि हिसाबुहुम ओ दिन आन वाला है जिस दिन दे अंदर फरमा बरदार ते ना फरमान एक सफ दे अंदर खड़ा नहीं हो सकता। इक़तरब लिन्नासि हिसाबुहुम ओ दिन आन वाला है जिस दिन दे अंदर वालिदैन दा ना फरमान और वालिदैन दा फरमा बरदार एक सफ अंदर नहीं खड़ा हो सकता। इक़तरब लिन्नासि हिसाबुहुम ओ दिन आन वाला है जिस दिन दे अंदर नमाजी ते बेनमाज एक सफ अंदर खड़ा नहीं हो सकता। इक़तरब लिन्नासि हिसाबुहुम व हुम फी गफलतिन व हुम सोनिया व हुम फी गफलतिन बड़ियां गफलतां कर लईयां ने। ओ गफलत कर कर के 20 साल गुजार के और की खटना ही ते की खटियाई। व हुम फी गफलतिन
وَهُمْ فِي غَفْلَةٍ وَهُمْ فِي غَفْلَةٍ وَهُمْ اے میری بہنا او بے پردگی دے اندر 30 سال گزار لینے اج بھی بے پردگی اندر زندگی گزار رہی ہیں تو کی کھٹی آئی تے کی کھٹنائی وَهُمْ فِي غَفْلَةٍ اے تیریاں غفلتاں تینوں جہنم دا بالن بنا دین گیا وَهُمْ فِي غَفْلَةٍ اے تیریاں غفلتاں تینوں جنت تو دور کر کے اور جہنم دے قریب کر دین گیا وَهُمْ فِي غَفْلَةٍ وَهُمْ فِي غَفْلَةٍ مُعْرِضُونَ سنیے قرآن پاک دا ایک اور مقام تے قیامت دا تذکرہ میدان معاشر دا منظر کیسا ہوئے گا اللہ دے قرآن دا فیصلہ فرمایا اِذَا الشَّمْسُ كُوِّرَتْ وَإِذَا النُّجُومُ انْكَدَرَتْ وَإِذَا الْجِبَالُ سُيِّرَتْ وَإِذَا الْعِشَارُ عُطِّلَتْ وَإِذَا الْوُحُوشُ حُشِرَتْ وَإِذَا الْبِحَارُ سُجِّرَتْ وَإِذَا النُّفُوسُ زُوِّجَتْ وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ او قیامت دا منظر کیڑا منظر ہوئے گا قرآن پاک دا ایک اور مقام فرمایا اِذَا زُلْزِلَتِ الْأَرْضُ زِلْزَالَهَا وَأَخْرَجَتِ الْأَرْضُ أَثْقَالَهَا اللہ کہندے نے جس زمین تے کھلو کے گناہ کرنا ہے او جڑی زمین تے کھلو کے ظلم تے زیادتیاں کرنا ہے اللہ دے بندے کل قیامت والے دن اس زمین نے سارے دے سارے بوجھ کٹ کے تے تیریاں اکھاں دے سامنے رکھ دینے نے فرمایا اِذَا زُلْزِلَتِ الْأَرْضُ زِلْزَالَهَا وَأَخْرَجَتِ الْأَرْضُ أَثْقَالَهَا وَقَالَ الْإِنسَانُ مَا لَهَا يَوْمَئِذٍ تُحَدِّثُ أَخْبَارَهَا بِأَنَّ رَبَّكَ أَوْحَى لَهَا يَوْمَئِذٍ يَصْدُرُ النَّاسُ أَشْتَاتًا لِيَرَوْا أَعْمَالَهُمْ فَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ وَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ توجہ میرے ول کرو توجہ میرے ول کرنا توجہ نال ویکھنا ذرا توجہ کرنا چلدا ٹھیک ہے نہیں چلدا تے بند کر دیو خیر اگے بھی کیڑا بھی ایڈا چل رہا سو تایا ارشاد دعا فرما دیو اللہ تانوں صحت عطا فرمائے دعا کرو اللہ سپیکر نو بھی صحت عطا فرمائے سنو ذرا اللہ پاک دا قرآن سنو توجہ میرے ول کرنا وقت بڑا تھوڑا ہے قیامت دا منظر میدان معاشر دا منظر کیسا منظر ہوئے گا القاریۃ مالقاریہ القاریۃ مالقاریہ وما ادراک مالقاریہ یوم یکون الناس کالفراش المبثوث وتکون الجبال کالعہن المنفوش فاما من ثقلت موازینہ فہو فی عیشۃ راضیہ قرآن پاک دا ایک اور مقام سنو تے منظر ویکو کل قیامت والے دن کیسا منظر ہوئے گا اللہ اللہ میری توبہ کل قیامت دا دن ہوئے گا تے منظر کی ہوئے گا فَإِذَا جاءت الساخة يوم يفر المرء من أخيه وأمه وأبيه وصاحبته وبنيه او تیرا باپ تیرے تو تن من دن قربان کرن والا اے قیامت والے دن میدان معاشر دے میدان اندر اے تیرا باپ اے تیری ماں تیرے تو اکھاں پھیر جائے گی چلدا کہ نہیں میں نہ بہ جو منٹ تے رہ گئے نے ایویں ویک رہ گئے نے بہ جو آ جو تے بغیر سپیکر تو کر لینے ہیں پھر توجہ ساتھیاں دی ادھر ہوندی ہے تے میرے ال نہ ویکھن گے پھر مزہ جڑا نہیں ہوندا
ਕਿਵੇਂ ਮੇਰਾ ਤਾਇਆ ਫੌਜੀ ਸਾਹਿਬ, ਮੇਰੇ ਤਾਏ ਦਾ ਨਾਮ ਕੀ ਹੈ? ਫੌਜੀ ਸਾਹਿਬ ਹੈ ਇਕਬਾਲ ਸਾਹਿਬ। ਇਕਬਾਲ ਦਾ ਮਾਨਾ ਪਤਾ ਕੀ ਹੈ? ਇਕਬਾਲ ਦਾ ਮਾਨਾ ਕੀ ਹੈ ਭਾਈ ਸਾਜਦ? ਪਹਿਲਾ, ਕਬਲ, ਅਕਬਲ, ਪਹਿਲਾ। ਤੇ ਹੁਣ ਚਾਹੀਦਾ ਤਾਇਆ ਮੇਰਾ, ਚਾਚਾ ਮੇਰਾ ਨਾਂ ਇਕਬਾਲ ਹੈ ਤੇ ਪਹਿਲੀ ਸਫ ਦੇ ਅੰਦਰ ਹੋਇਆ ਕਰੇ। ਅੱਲਾਹ ਪਾਕ ਸਿਹਤ ਈਮਾਨ ਵਾਲੀ ਜ਼ਿੰਦਗੀ ਅਤਾ ਫਰਮਾਏ। ਅੱਲਾਹ ਤੁਹਾਡੇ ਸਾਰਿਆਂ ਤੇ ਰਾਜ਼ੀ ਹੋ ਜਾਏ, ਅੱਲਾਹ ਤੁਹਾਡੇ ਸਾਰਿਆਂ ਤੇ ਖੁਸ਼ ਹੋ ਜਾਏ। बस करो, छड़ दियो भाई ज़ाहद, आ जाओ मेरे हल तवज्जो करना। सुनिए कुरान पाक दा एक और मुकाम अल्लाह पाक ने अपनी पाक कलाम अंदर ऐलान फरमाया, अल्लज़ी खलक़ल मौत वल हयात लियब्लुवकुम अय्युकुम अहसनु अमला। अल्लज़ी खलक़ल मौत, अल्लज़ी ऐ बंदिया तेरी ऐ जिंदगी हो, ऐ जिंदगी दी हकीकत। अल्लज़ी खलक़ल मौत वल हयात लियब्लुवकुम अय्युकुम अहसनु अमला। कुरान पाक दा एक और मुकाम फरमाया, वलन युअख्खिरल्लाहु नफ्सन इज़ा जाअ अजलुहा वल्लाहु खबीरुम बिमा तअमलून। अल्लाह मैं तेरे कुरान तो लख वार कुर्बान जावा, क़यामत कदों आनी है ते हशर कदों होना है, लेकिन सानू जिंदगी दे अंदर अल्लाह ने दस छड़िया है फलाने बंदे दा फलाना हशर होएगा, फलाने गुनाह दी सजा फलानी होएगी। सब तो पहला बंदा मैदाने माशर अंदर जिदा हशर अल्लाह पाक दिखा रहे ने, मैदाने माशर दे अंदर पेश किया जाएगा। इहदी सजा सब तो पहली की होएगी। फरमाया वमन आरज़ अन ज़िक्री फ़इन्न लहू मईशतन ज़न्का व नहशुरुहु यौमल क़ियामति आमा, यौमल क़ियामति आमा। कल क़यामत वाले दिन एक बंदे नू अल्लाह दे दरबार दे अंदर पेश किया जाएगा, अखां तो अन्निया कर दिता जाएगा। जदों अखां तो अन्निया कर दिता जाएगा, अल्लाह आगे हाड़े पा के रो के की कहेगा, ऐ मेरे सोने अल्लाह, काला रब्बी लिमा हशरतनी आमा वक़द कुंतु बसीरा। अल्लाह मेरियां ते अखां बड़ियां टैट अखां सर, अल्लाह मेरियां नजरां ते बड़ियां कमाल नजरां सर। एक एक दो दो मील ते मुरब्बियां तक मैं खड़ा हो के रात दी तारीखी अंदर बंदा पहचान लिया करदा सा। अल्लाह मैनू अखां तो अंधिया क्यों कर दिता गया है? अल्लाह मेरियां अखां दियां बिनाइयां नू क्यों खिंच लिया गया है? अल्लाह फरमानगे दुनिया दे ऊपर मैं अपना कलाम कुरान पाक भेजिया, लेकिन तेरियां अखां फिल्मां दे ऊपर टिक गईयां, तेरियां अखां ने मेरे कुरान नू नहीं वेखिया, तेरियां अखां बदकारी दे ऊपर टिक गईयां, लेकिन तेरियां अखां दे अगे ऐ मेरे कुरान दे मसाइल ते अहकाम क्यों ना आए? ओ अखां वाला ते ओ हुंदा है जिन्नू मैं अखां दितियां ते मेरे कुरान नू पढ़े, ऐस मेरे कुरान दियां तिलावतां करे। ऐ मेरे बंदे मैं तेनू अन्ना ना करां ते की करां दस दे सही। 5 वक़्त तेरे कोलों थोड़ा थोड़ा दिन अंदर मुलाकात वास्ते प्यार मुहब्बत दियां गल्लां करन वास्ते टाइम मंगया तो मस्जिद अंदर आउण तो इनकार कर दिता। अखां तो अन्निया किया जाएगा किन्ना लोगां नू जेड़े बेनमाज ने, बेनमाज सैनमे दा राह नजर आ गया, बदकारी दा रास्ता नजर आ गया, लेकिन मस्जिद दा राह नजर ना आया, अल्लाह दे घर दा राह नजर ना आया, दीन दा राह नजर ना आया। घर दे अंदर वेला पिया है, काम कोई नहीं, लेकिन ऐसे शैतान मोबाइल ने इन्ना इनू अपने अंदर मगन कर लिया। अजाना हो गईयां, जमातां हो गईयां, लेकिन एदे सर दे अंदर जूं तक ना रिंगी। ओ पैगाम रब दा आया है, बुलाया मैनू रब ने वे, और रब दे पैगाम नू पसे पुष्ट डालन वाले हो याद रखो। अल्लाह फरमांदे ने मैं तेनू कल क़यामत वाले दिन मैदान माशर अंदर अन्या कर देवांगा, और अंजाम की होएगा?
وہ انا لبدا لبدا اپنا مقام حتیٰ کہ جہنم دے گڑے اندر خود جا کے گر جائے گا۔ کی کیتا ہی اس دنیا دے اوپر اگر 40 سال اندر تو نمازی نہ بن سکیا۔ مفتی اعظم ابن باز رحمت اللہ علیہ سعودی عرب دے بہت بڑے مفتی نے، وہ اپنے فتوے اندر فتاوے اندر فتوہ لکھ دے ہویا کی فرماندے نے، جڑا مستقل بے نماز ہے او دا جنازہ بھی نہ پڑھو تے مسلمانہ دے قبرستان اندر اس بندے نو دفن تک نہ کرو۔ پیر عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ دی کتاب گنیت الطالبین اندر پیر صاحب پتہ کی لکھ دینے، فرمایا جیڑا بندہ بے نماز ہوئے مر جائے او دا جنازہ نہ پڑھیا جائے نہ پڑھایا جائے، انہوں ایسے طرح رسا پا کے لتاں تے گردن دے اندر کھچ کر کے کسے دور کوڑے کرکٹ والی جگہ تے سٹ دیتا جائے، او دا حق نہیں کہ مسلمانہ دے قبرستان اندر دفن کیتا جائے، او دا حق نہیں کہ زمین دے اندر انہوں دفن کیتا جائے، انج سٹ دیتا جائے، چرند آن پرندے آن حیوان آن جانور آن اور اودیاں بوٹیاں نوچ کے انہوں بوٹیاں نو کھا جال، ایسے بندے نو کوئی حق حاصل نہیں کہ مسلمانہ دے قبرستان دے اندر جگہ ملے۔ نہیں نماز پڑھے گا میرا کوئی نقصان نہیں میرے بھائی، اپنا چگا چوڑ کرے گا، اپنی قبر کالی کرے گا، اپنی قیامت والے دن حساب نو برباد کرے گا۔ پیر صاحب دے نام دی 11ویں یاد رہ گئی، لیکن پیر صاحب دے مسئلے ایسا بھلا دیتے نے۔ ہر 11ویں دے اوپر سارے جانوراں دا دودھ تقسیم کر دینا ہے، پیر صاحب دے نام دی 11ویں ہے۔ او حضرت پیر صاحب نے اے بھی مسئلہ دسی ہے، بے نماز جڑا ہے مسلمان نہیں۔ بین العبد و بین الکفر ترک الصلاۃ، میرے پیغمبر نے فرما دیتا ہے او کفر تے اسلام دے درمیان فرق کرنے والی چیز ہے، او نماز ہے۔ مسلمان ہو ہی نہیں سکتا جڑا نمازی نہ ہوئے، مسلمان اووے جڑا 5 وقت دا نمازی ہے، کافر اووے بین العبد۔ اے نہ کیا جے مولوی نے خورے ایڈے سخت لفظ، میرے لفظ نہیں، اے حدیث سے لفظ پیا پڑھنا، متن پیا پڑھنا، بین العبد و بین الکفر۔ او بندہ کافر ہے جڑا نماز نہیں پڑھتا، او بندہ مسلمان ہے جڑا نمازی ہے۔ اور قرآن پاک دی اس آیت دے اندر نا شروع دے اندر پتہ کی فرمایا ہے، وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا۔ ایک سزا اللہ دنیا تے دیندے نے بے نماز نو، جڑا اللہ دے ذکر تو دور ہو گیا، رب دے قرآن تو دور ہو گیا، فرمایا اللہ پاک او دا رزق تنگ کر دیندے نے، رزق نو گھٹ دیندے نے، بند کر دیندے نے، جڑا بندہ بے نماز ہے۔ اے دنیا تے سزا ہے، اللہ تھوڑا بہتا نا حالات نو تبدیل کر کے جھٹکا لا کے رب چاہندے نے میرا بندہ میرے وال لوٹ آئے، میرا بندہ میرے وال موڑ آئے۔ اللہ سانو 5 وقت دا پکا تے سچا نمازی بنا دے، اللہ سانو 5 وقت دی۔ اچھا میں نے یہ دسو، سانو سارے نو پتہ ہے کہ نماز ہے لیکن ساڑھے کو لوگ غفلت ہے۔ صرف میں تہاڈا ویر، تہاڈا پتر، تہاڈا بھائی صرف ایک گل کرن واسطے آیا کہ میرے بھائیو اثر رل مل کے بہ کے نا غفلتاں چھڑ دئیے، تاکہ کل قیامت والے دن ساڑھے حساب و کتاب دے اندر اللہ نرمی فرما دے، آسانی پیدا ہو جائے۔ میں ایتھے ایک تانوں نا چھوٹا جہا واقعہ سنانا، شاید اے واقعہ سن کے تہاڈی میری زندگی بدل جائے۔ بھائی زاہد بڑی توجہ نہ واقعہ سننا ہے، بڑا کمال دا واقعہ ہے، انسان دی زندگی نو دی کایا نو پلٹن واسطے ہو سکتا ہے۔ اس واقعہ نو سنن تو بعد میرا تھوڑی جی محنت کرن تو بعد کل انشاءاللہ الرحمن اگلے جمعے آواں ساتھی نمازی بن جان، جڑے غفلتاں نے اللہ ساڑیاں غفلتاں دور کر دے۔ یہ واقعہ سنن تو بعد ایک چھوٹا جہا بچہ ہے، اپنے گھر دے اندر کمرے دے اندر فٹ بال دے نال کھیلدا پیا ہے، فٹ بال دیوار نال ماردا ہے، فٹ بال واپس آندا ہے،
باپ جڑا ہے اپنے دفتر جان دیاں تیاریاں پیا کردا ہے، باپ اپنا سر بارے ہے کنگا کر رہا ہے، باپ نے تیاری کر لی ہے، اپنی وردی تیار کر کے گھروں جان لگے نے۔ اے پتر بول کے عرض کردا ہے، اے بابا جان آج آپ اپنے دفتر اور کام پہ نہ جائیں، آج میرے ساتھ سارا دن گزاریں، میرے ساتھ رہیں تاکہ میرا بھی دل لگا رہے۔ اے بابا جان آج اپنے کاروبار پہ نہ جائیں۔ تے بابا کی کہنے لگا، باپ کہنے لگا، اے میرے بیٹے دل تے بڑا کردا ہے، میں تیری گل نو موڑا نہ، میں تیری گل تے عمل کردیا ہویا تیرے نال سارا دن گزارا، تیرے نال گلا کراں، تیرے نال کھیلا، لیکن میرے بیٹے اگر میں چھٹی کر لئی تے میرا باس مینوں نوکری تو کٹ دے گا، میرا باس میرو جاب دے اوپروں کٹ دے گا۔ اے پتر چھوٹا جیا 7-8 سال دا بچہ ہے، بول کے پتہ کی آندا ہے، اے بابا جان میں ایک سوال کرنا چاہنا تواڈے کولوں۔ جی میرے بیٹے کر سوال۔ فرمایا کہ ایک دن تساں دفتر نہ جاؤ، تواڈا باس تانوں جاب تو کٹ دے گا، تانوں نوکری تو کٹ دے گا۔ اے بابا جان مسجد میں بھی ہر جمعے کے جمعے جاتے ہو، کبھی اللہ نے تو تمہیں اپنے گھر سے نہیں نکالا۔ مسجد میں ہر جمعے کے جمعے جاتے ہو، اللہ نے تو آپ کو کبھی اپنے گھر سے نہیں نکالا۔ ایک دن اپنی جاب چھوڑ دو گے، چھٹی کر لو گے دفتر سے تو باس ناراض ہو جائے گا۔ اے بابا جان کتنے دن ہو گئے ہیں آپ مسجد میں نہیں گئے، اللہ بھی ناراض ہے آپ سے۔ اے بابا جان چھوڑیے یہ غفلتیں۔ اے باپ رو کر کے پتہ کی آندا ہے، میری ساری زندگی نافرمانیاں اندر گزری ہے، لیکن میرے 8 سال دے پتر نے اس جملے نے میری زندگی دی کایا پلٹ دیتی ہے۔ نہیں اس وقت تک چین آندا جب تک عشاء دی نماز پڑھ کے میں اپنی چارپائی تے نہ آ جاواں۔ پیارے ہو کل قیامت والے دن حساب و کتاب بڑا مشکل ہو جائے گا اگر نافرمانیاں اندر زندگیاں گزاریے، نافرمانیاں اندر وقت ضائع کریے۔ میرا ترلا ہے، میری منت ہے حضرات، جویں اج اساں ایتھے کٹھے ہاں مبارک مسجد اندر، اللہ دی قسم اگر اج توبہ کر کے 5 وقت دے با جماعت پکے سچے نمازی بن جائیے، کل قیامت والے دن رب دی جنت اندر بھی اللہ اسی طرح کٹھیاں فرما دیں گے۔ دوسرا بندہ کیڑا ہے جدا حشر کل قیامت والے دن اللہ پاک نے کرنا ہے۔ دوسرا بندہ کیڑا روایت صحیح المسلم دے اندر نبی پاک صحابہ اکرام دے اندر ایک دن بیٹھیا ہویا، آپ نے فرمایا اتدرون مل مفلس، اے میرے صحابہ جان دے ہو غریب بندہ کیڑا ہے، جان دے ہو مفلس بندہ کیڑا ہے؟ قالو المفلس فی نام اللہ درہم لہ ولا متاع، اے میرے سونے پیغمبر اساں تے مفلس غریب اس بندے نو کہنے آ جدے کول دنیا دے درم و دینار ریال تے ڈالر دولتاں مربع زمیناں دکاناں مکان نہ ہون، اساں تے غریب اونوں کہنے آ۔ میرے پیغمبر نے فرمایا نہیں میرے صحابہ، میری امت دا او بندہ غریب نہیں جدے کول مال دولت نہیں، بلکہ میری امت دا غریب تے مفلس بندہ ہووے۔ ان المفلس من امتی یاتی یوم القیامت بصلاۃ وصیام وزکات، آپ نے فرمایا میری امت دا سب نالوں زیادہ غریب بندہ ہووے جیڑیاں بڑیاں نمازاں پڑھے، جڑا بندہ اپنے مال چو زکات دوے، جڑا بندہ رمضان دے روزے رکھے۔ آپ نے فرمایا او بندہ میری امت دا غریب ہے۔ صحابہ اکرام چونک اٹھے، محبوب جی نالے نمازاں پڑھے تے نالے غریب ہے۔ آپ نے فرمایا ہاں میرے صحابہ، او بندہ میری امت دا غریب ہے جڑا نمازاں بھی پڑھدا ہے سنت دے مطابق، نمازاں ضائع نہیں کردا، زکات بھی دیندا ہے اپنے مال جو، اور رمضان دے روزے بھی رکھدا ہے، حج تے عمرے بھی کردا ہے، اللہ دے رستے اندر خرچ
خرچ بھی کردا ہے۔ عرض کیتی محبوب جی او کیویں غریب ہے؟ فرمایا کل قیامت والے دن اے نمازی نو اللہ دی عدالت دے اندر پیش کیتا جائے گا۔ آپ نے فرمایا جدوں پیش کیتا جائے گا اے دے نامہ اعمال نو اٹھا کے وزن کیتا جائے گا، اے دا ترازو نیکیاں والا پلڑا باری ہو جائے گا، فیصلہ ہو جائے گا، اس بندے نو جنت دا داخلہ عطا کر دیتا جائے۔ اے پورے پروٹوکول دے نال جنت اندر لے جایا جا رہا ہے۔ آپ نے فرمایا جدو جنت دے دروازے تے جائے گا، جنتی دربان دروازہ کھولن لگے گا، ایک بندہ روندا ہویا چیخاں ماردا ہویا رب دی عدالت اندر پیش ہو جائے گا۔ آ کے پتہ کی کہے گا وَيَعْتِي قَدْ شَتَمَ هَذَا، اللہ دنیا دے اوپر میں بڑیاں انصاف دیاں عدالتاں چ گیا لیکن کتوں عدل تے انصاف نہیں ملیا۔ اللہ میں تواڈے کولوں انصاف لین واسطے حاضر ہویا، دس میرے بندے کی گل ہے؟ اے میرے اللہ میں ماڑا سا، میں غریب سا، اس بندے دے متاحت کم کردا سا، اے جڑا بندہ جنت اندر جا رہے ہے، جنت اندر داخل ہو رہے ہے، اے میرے اللہ اس بندے نے مینوں ماما بہنا دیاں گالیاں دتیاں نے، اے بندہ جدوں گل کردا سی گالی دے نال گل کردا سی، اے اللہ دنیا دے اوپر میرا رہنا مشکل کر دیتا، گل گل دے نال گالاں کردا رہیا۔ اللہ فرمائے گا اس بندے نو بلا لیا جائے، بلا کے ایدیاں نمازاں چوک کے اس بندے نو دے کے او بندے نو جنت دا داخلہ دے دیتا گیا ہے۔ اس بندے نو اللہ پوچھن گے دس راضی ہیں؟ جی میرے اللہ میں راضی ہاں۔ اللہ فرمائے گا لے جاؤ اینو جنت اندر، ہجے بھی اے دے اعمال بڑے نے، اے دیاں نیکیاں بڑیاں نے، جنت اندر داخل کرن لگن گے، دربان جنت دا دروازہ کھولن لگے گا، ایک اور بندہ آ جائے گا تے آ کے کی کہے گا اے اللہ وَقَذَفَ هَذَا وَقَذَفَ هَذَا، اللہ میریاں بیٹیاں با حیا بیٹیاں، جوان بیٹیاں میریاں گھر دے اندر، با پردہ بیٹیاں، اے اللہ اے جڑا بندہ جنت اندر جا رہا ہے نجائز میرے نال دشمنی کٹن واسطے، انہیں میریاں تیاں تے بہتان لگا کے میرا دنیا تے پینڈ بستی اندر محلے اندر رہنا دشوار کر دیتا۔ اللہ تو گواہے میریاں بیٹیاں اندر ایسی بات کوئی نہیں، میرے اندر ایسی بات کوئی نہیں، لیکن بیٹیاں دی وجہ تو مینوں انہیں پریشان کیتا، انہاں دکھی کیتا، میں مسجد اندر جان تو تنگ آ گیا، ہر بندہ انگلی چک چک کے کہندا سی اے فلانا ہے جدی تھی فلان دے نال نکل گئی ہے، جدی تھی دے فلان دے نال تعلق ہے، اے اللہ دنیا تے میں کرسدہ تنگ ہو کے دنیا گزار کر کے آ گیا، اے اللہ اج میں عدل لین واسطے آیا، انصاف لین واسطے آیا۔ اللہ فرمائے گا چکو اے دیاں زکاتاں، چکو اے دے اعمال، چکو اے دیاں نیکیاں، چک کر کے تے اس بندے نو دے دتیاں جان، اس بندے نو دے دتیاں جان گیاں، جدو اس بندے نو دتیاں جان گیاں اے بندہ جنت اندر چلا جائے گا، ہجے بھی نیکیاں زیادہ نے، جنت والی جایا جائے گا، جدو جنت والی جایا جائے گا فرمایا کہ ایک تیسرا بندہ آ جائے گا، وَأَقَلَ مَالَ هَذَا، اللہ اس بندے نے ادھارے پیسے میرے کو لے لے لیکن او دیتے قابض ہو گیا، میں دنیا دیاں عدالتاں دے چکر لگائے لیکن اے دے تعلقات اتنے مضبوط سر، میرا مال اے ہڑپ کر گیا، ضبط کر گیا، میرے مال تے قبضہ کر گیا، میری زمین تے قبضہ کر گیا، میری زمین نو انہیں دوسرے دے نام کروا دیتا، اے اللہ اے میرا باپ ہے، اس میرے باپ نے میں بیٹی دا حق اپنے پتران دے نام لگوا دیتا، اللہ دنیا تے میں گزار کر کے آ گئی ہاں جویں گزار کے آئی ہاں، آج میں عدل لینا چاہنی ہاں، انصاف لینا چاہنی ہاں۔ اللہ پاک فرمائے گا چکو نہ اے دے رمضان دیاں سیریاں، چکو رمضان دیاں افطاریاں، چکو رمضان دیاں نمازاں، چکو رمضان دے عمرے، اے ساریاں نیکیاں چوکے اس بیٹی نو اس بندے نو دے دیتیاں جان،
ਇਹਨੂੰ ਮਾਫ ਕਰਕੇ ਜੰਨਤ ਦਾ ਦਾਖਲਾ ਅਤਾ ਕਰ ਦਿੱਤਾ ਗਿਆ ਹੈ। ਇਸ ਬੰਦੇ ਦੇ ਪੱਲੇ ਅੰਦਰ ਨਾ ਨਮਾਜ਼ਾਂ ਰਹੀਆਂ, ਨਾ ਜ਼ਕਾਤਾਂ ਰਹੀਆਂ, ਨਾ ਰੋਜ਼ੇ ਰਹੇ ਤੇ ਨਾ ਹਜ ਰਹੇ। ਪਿਆਰਿਓ, ਹਜ ਵੀ ਕਰਦੇ ਰਹੀਏ, ਨਮਾਜ਼ਾਂ ਵੀ ਪੜ੍ਹਦੇ ਰਹੀਏ, ਲੇਕਿਨ ਨਾਲ ਸੱਜੇ ਖੱਬੇ ਰਹਿਣ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਤੰਗ ਕਰਕੇ ਆਪਣੀਆਂ ਨਮਾਜ਼ਾਂ ਉਹਨਾਂ ਦੇ ਖਾਤੇ ਅੰਦਰ ਨਹੀਂ ਪਾਉਣੀਆਂ। ਨਮਾਜ਼ਾਂ ਪੜ੍ਹੀਆਂ ਮੈਂ, ਲੈ ਗਿਆ ਫਿਰ ਦੂਸਰਾ ਬੰਦਾ, ਮੇਰੀ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਨ ਦਾ ਕੋਈ ਫਾਇਦਾ ਮੈਨੂੰ ਹੋਇਆ? ਇਹਦੀ ਵਜ੍ਹਾ ਕੀ ਹੈ? ਨਮਾਜ਼ਾਂ ਜ਼ਾਇਆ ਕਰਨੀਆਂ ਇਸ ਜ਼ੁਬਾਨ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ, ਇਸ ਕੈਂਚੀ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ। ਆਪਣੀ ਜ਼ੁਬਾਨ 'ਚੋਂ ਕਿਸੇ ਨੂੰ ਤਕਲੀਫ ਦੇਣੀ, ਆਪਣੀ ਜ਼ੁਬਾਨ 'ਚੋਂ ਗਾਲੀਆਂ ਦੇਣੀਆਂ, ਆਪਣੀ ਜ਼ੁਬਾਨ 'ਚੋਂ ਕਿਸੇ ਤੇ ਬੁਹਤਾਨ ਲਗਾਣਾ, ਆਪਣੀ ਜ਼ੁਬਾਨ 'ਚੋਂ ਹਰ ਵੇਲੇ ਤੂੰ ਤੂੰ ਕਰਦੇ ਰਹਿਣਾ, ਹਰ ਵੇਲੇ ਕੈਂਚੀ ਤਰ੍ਹਾਂ ਚਲਾਉਂਦਿਆਂ ਰਹਿਣਾ। ਹਜ਼ਰਾਤ, ਇਹ ਮੱਥਿਆਂ ਤੇ ਮਿਹਰਾਬ ਤੇਰੇ ਜ਼ਾਇਆ ਜਾਣਗੇ, ਇਹ ਤੇਰੀਆਂ ਤਹਜਦਾਂ ਤੇ ਤੇਰੀਆਂ ਨਮਾਜ਼ਾਂ ਤੇ ਤੇਰੇ ਰੋਜ਼ੇ ਤੇ ਤੇਰੇ ਹਜ ਜ਼ਾਇਆ ਜਾਣਗੇ। ਅਗਰ ਚਾਹੁੰਦੇ ਹੋ ਕੱਲ ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦਿਨ रब दी अदालत दे अंदर खड़े होके असा हिसाबो किताब दे मामले अंदर सही सलामत हिसाब दे लईए, नमाज़ां पढ़ो, हज करो, रोज़े रखो, नेकियां करो, माशाअल्लाह सदका खैरात करो, लेकिन नाल नाल अपने इंसानी हकूक नूं पामाल ना करो। बाज़ बंदियां दे ना ढिड दे अंदर ऐसी भाई साजद पीड़ हुंदी है, ਜਦੋਂ ਤੱਕ ਆਪਣੇ ਰਿਸ਼ਤੇਦਾਰ ਨੂੰ ਰੋਂਦਾ ਵੇਖਣਾ ਨਹੀਂ, ਇਹਦੇ ਢਿੱਡ ਦੀ ਪੀੜ ਨਹੀਂ ਹਟਣੀ। ਭਾਈ ਨੂੰ ਰੱਬ ਨੇ ਗੱਡੀ ਦੇ ਦਿੱਤੀ ਹੈ, ਭਾਈ ਨੂੰ ਰੱਬ ਨੇ ਜੌਬ ਦੇ ਦਿੱਤੀ ਹੈ, ਭਾਈ ਨੂੰ ਰੱਬ ਨੇ ਇੱਜ਼ਤ ਦੇ ਦਿੱਤੀ ਹੈ, ਇਹਦੇ ਪੇਟ 'ਚ ਮਰੋੜ ਫਿਰਦੇ ਹੀ ਪਏ ਨੇ। ਇਹ ਵੇਖ ਵੇਖ ਸੜਦਾ ਹੀ ਪਿਆ ਹੈ, ਵੇਖ ਵੇਖ ਜਲਦਾ ਹੀ ਪਿਆ ਹੈ। ਉਹ ਅੱਲਾਹ ਦੇ ਬੰਦੇ, ਰੱਬ ਨੇ ਦਿੱਤਾ ਹੈ, ਅੱਲਾਹ ਅਲਾ ਕੁੱਲੀ ਸ਼ੈਈਨ ਕਦੀਰ ਹੈ। ਉਹ ਜਿਹੜਾ ਰੱਬ ਤੇਰੇ ਭਰਾ ਨੂੰ ਦੇ ਸਕਦਾ ਹੈ, ਤੈਨੂੰ ਵੀ ਦੇ ਸਕਦਾ ਹੈ। ਉਹ ਵੇਖ ਕੇ ਸੜ ਨਾ, ਵੇਖ ਕੇ ਜਲ ਨਾ, ਬਲਕਿ ਵੇਖ ਕੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਕਹਿ ਕੇ ਦੁਆ ਦੇ ਦੇ। ਉਹ अल्लाह ने तेनू एसी दिता है, अल्लाह ने तेनू हर मौसम की हवा का इख्तियार दे दिता है, और रब ने तेनू दौलतां दित्तियां, शोहरतां दित्तियां, इज्जतां दित्तियां। माशाअल्लाह अल्लाह इन्हां इज्जतां नू हमेशा नज़रे बद तो बचाए और वधांदा ही रहे। यह गल करना तेरा काम है, ओही इज्जतां उहदे नालों बढ़ा के देनियां अर्श वाले रब रहमान दा काम है। सफ़े अव्वल दा नमाजी है, मसीत दा बांगा है, 5 वक्त अजाना कहता है, तकबीरे उला दे नाल नमाज पढ़ता है, लेकिन ये इंसानी मामलात एडे गंदे, एडे बुरे। घर दे अंदर चला जाए, बच्चे जड़े ने कमरे च वड़ जाते हैं डर के, ये पता नहीं किसी जंगल चो दरिंदा खुल के आ गया है कि बाप आ गया है। बीवी ਉਹ ਸਹਿਮੀ ਹੁੰਦੀ ਏ, ਇਹ ਘਰ 'ਚ ਵੜ ਗਿਆ, ਇਹਨੇ ਗਾਲਾਂ ਤੋਂ ਇਲਾਵਾ ਬੋਲਣਾ ਨਹੀਂ, ਇਹਨੇ ਹਰ ਗੱਲ ਨੂੰ ਪੁੱਠਿਆਂ ਲੈਣਾ ਏ। ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਭਾਈਓ, ਘਰ ਦੇ ਮਾਹੌਲ ਨੂੰ ਬਿਹਤਰ ਬਣਾਓ, ਮੁਆਸ਼ਰੇ ਦੇ ਮਾਹੌਲ ਨੂੰ ਬਿਹਤਰ ਬਣਾਓ। ਇਹ ਨਮਾਜ਼ਾਂ, ਇਹ ਨੇਕੀਆਂ ਤੁਹਾਨੂੰ ਮੈਨੂੰ ਬਿਹਤਰੀ ਦੀ ਤਰਫ ਲੈ ਕੇ ਜਾਂਦੀਆਂ ਨੇ। अल्लाह मैदान माशर वालियां सख्तियां दे कोलों महफूज फरमा दे। फरमाया इक़तरबा लिन्नासि हिसाबुहुम वहुम फी गफलतिन मुरिज़ून। ए बंदा नेकियां करने वाला सुम्मा तुरिहा फिन्नार, जहन्नम दा बालन बन जाएगा। नेकियां ज़ाया हो गईयां, अमाल ज़ाया हो गए। मैदान माशर दे अंदर हिसाबो किताब देना है। अज तैयारियां करिए, अज अपने मामलात दे ऊपर नजर रखिए, अपने मामलात नू बेहतर करिए। महशर दे दिन जदों धुप ने सताना, कोई पीर तेरा नजरी नहीं आना। महशर दे दिन जदों धुप ने सताना, कोई पीर तेरा नजरी नहीं आना। दरबान जन्नत ने कुंडा नहीं लाना, जब तक मुहम्मदी इशारा नहीं होना। जिथे आदम ते मूसा ईसा भी डोले, जिथे आदम ते मूसा
عیسیٰ بھی ڈولے یوسف تے یونس لکن سارے اولے یوسف تے یونس لکن سارے اولے ہر نبی اوتھے ایہو بول بولے بنا مصطفیٰ دے چھٹکارا نہیں ہونا۔ میرے پیارے بھائیو، کل قبر والا معاملہ پھر حشر والا معاملہ بڑا مشکل جہا معاملہ ہے۔ اس واسطے اگر چاہنا ہے حشر والا معاملہ صحیح ہو جائے تے اے دنیا دے معاملے سیدھے کر لے، اے دنیا دے معاملے صحیح کر لے، اے ہاتھ کولوں ظلم نہ کر، اپنی زبان چو ظلم نہ کر۔ اس وقت ملک پاکستان دی سرزمین دے اوپر جنہ ظلم ہو رہا ہے، اللہ دی پناہ، سوشل میڈیا دا دور ہے، ظلم تے ظلم، ظلم تے ظلم، ظلم تے ظلم۔ 13 سال دی بچی ہے، زیادتی کر کے دا گلا وڈ کے انہوں سٹ دیتا گیا ہے۔ 10 سال دا بچہ ہے، او دے نال زیادتی کر کے دا گلا وڈ کے سٹ دیتا گیا ہے۔ 4-5 بچیاں دا باپ ہے، ایک ہی سہارا ہے، 500,000 دے پیچھے گولی مار کے دا قتل کر دیتا گیا ہے۔ ظلم نہیں تے ہور کی ہے میرے پیارے بھائیو، اے ظلم دا دور چل رہا ہے۔ اے اج قیامت دا تذکرہ ہون دے باوجود، اے ادارے سارے ہون دے باوجود ظلم دی اے حالت ہے۔ اگر قیامت دا ذکر بھی نہ ہوئے، موت بھی نہ ہوئے، اے ادارے بھی نہ ہون، اینا گلیاں دے اندر تو 24 گھنٹے خون نظر آئے۔ اگر اے تو 24 گھنٹے خون نظر نہیں آندا، جے کوئی امن دی رمک نظر آندی ہے، اے وجہ ہے اسلام دی برکت دی وجہ ہے، اے وجہ ہے اللہ نے موت دا ایک پیغام بنایا ہے، اے وجہ ہے کل قیامت والے دن حساب و کتاب دا ساڈے دل و دماغ چ ڈر کوئی خوف ہے جدی وجہ دے نال ظلم تو ہاتھ رک جاندا ہے، زبان رک جاندی ہے، اکھ رک جاندی ہے۔ اقترب للناس حسابهم وهم فی غفلۃ معرضون۔ پیاریو، اپنی آخرت دی فکر کردیاں ہویا اللہ مینوں تے تانوں اپنے آخرت دے حساب دے معاملات نو بہتر کرن دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ۔